إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. تھوڑی جی بات عمر درا دیدہ عمر درا دیدہ تینوں راز میں دس جاواں. عمر درا دیدہ تینوں راز میں دس جاواں. ماں باپ نو راضی کر ماں باپ نو راضی کر تیریاں مد جامن زاواں. عمر درازی دان اس گل نو بلاویں نا ایک گل نو بلاویں نا تے ماں نو رلاویں نا. ایک گل نو بلاویں نا تے ماں باپ نو رلاویں نا. جے باپ دعا کر دے جے باپ دعا کر دے تیریاں ٹل جان بلاواں. عمر درا دیدہ تینوں رات میں دس جاواں. کتا سونا او بیڑا کتا سونا او بیڑا جتے ماں باپ دا ڈیرا. کتا سونا او بیڑا جتے ماں باپ دا ڈیرا. اس میڑے وچ رہندیاں اس میڑے وچ رہندیاں سدا گوڑیاں جاواں. عمر درا دیدہ تینوں رات میں دس جاواں. ماں باپ نو راضی کر تیریاں مد جاون ساواں. ہمہ قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات ببرکات واسطے. اس اللہ رب العالمین نے پوری کائنات نو بنایا. اس اللہ رب العالمین نے جنیاں بھی مخلوقات نو پیدا فرمایا ہے انہاں دی روزی دا بندوبست فرمایا. حضرات میں اللہ تعالیٰ دا شکر گزار ہاں کہ جس اللہ تعالیٰ نے مینوں تے تہانوں اج اس مجلس دے اندر قرآن و حدیث دیاں باتاں سنان واسطے جمع فرمایا ہے. میں دعا کرنا اللہ میرے سمیت والے سارے دانا قبول فرمائے.
اللہ کو میں یہ بھی دعا کرنا اللہ جویں اسی اتھے اکٹھے بیٹھے ہاں قیامت والے دن اللہ سانو حوض کوثر تے بھی ایویں اکٹھیا فرمائے۔ اور میں مبارک باد دینا محترم جناب اویس بھائی نو جنہاں نے شادی دے موقع تے قرآن و حدیث دی محفل نو سجایا ہے۔ اللہ پاک میرے بھائی اویس دی عمر دراز فرمائے، اللہ پاک انہاں دی جڑی جوڑی ہمیشہ سلامت رکھے، اللہ دکھاں تو پریشانیاں تو ہمیشہ واسطے نجات عطا فرما دے، اچھی آمین کہہ دیو۔ حضرات میں مختصر وقت دے اندر انشاءاللہ تواڈے سامنے چند ایک گزارشات میں کر رہی ہیں نے، اللہ کو میں دعا کراں گا اللہ مینوں تانوں شرح صدر بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات میں تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دی ساتھ مبارکہ نو تلاوت کیتا ہے۔ اس دے اندر اللہ رب العالمین نے ایک کے لیکن حکم دو نے، کنے حکم نے بولو؟ دو حکم نے۔ آئیے حضرات توجہ کیجئے گا، غور کیجئے گا، میری طرف توجہ کیجئے گا۔ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا کائنات دے لوگوں نبی پاک دا نام آ جائے پیار دے نال محبت دے نال عقیدت دے نال درود پڑھنا ہے، کیونکہ میرے نبی پاک دا نام بڑا سونا ہے، میرے نبی پاک دا مقام بڑا سونا ہے، میرے نبی پاک دیاں عظمتاں بڑیاں سونیاں نے۔ کائنات دے لوگوں آئیے درات توجہ کیجئے گا، اللہ پاک نے میرے نبی پاک دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے میرے پیغمبر اعلان کرتے ہونا، جی اللہ جی کی اعلان ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ کائنات دے لوگوں اللہ رب العالمین نے فرمایا ہے لوگوں عبادتاں کرنیاں نے تے اللہ پاک دیاں کرنیاں نے، سجدہ کرنا تے اللہ پاک نو کرنا ہے۔ اور لوگوں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا، فرمایا اللہ پاک دے کولوں منگنا ہے، اللہ پاک نو سوال کرنا ہے۔ اگر کوئی بھی چیز تو صدقہ کرنا ہے تے اللہ دے نام دا کرنا ہے، عبادت کرنی ہے تے اللہ پاک دی کرنی ہے۔ اگلا مقام اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ تعالیٰ فرماندے نے فرمایا اپنے ماں باپ نال احسان کرنا ہے، اپنے ماں باپ دی خدمت کرنی ہے، اپنے ماں باپ دی اطاعت کرنی ہے۔ کائنات دے لوگوں آج دے نوجوان اگر جوان ہو جان اپنے ماں باپ دیاں نافرمانیاں شروع کر دیندے نے، اوے کائنات دے لوگوں نا نوجوان اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اپنے ماں باپ دے نال احسان کر لے، اپنے ماں باپ دی خدمت کر لے، اپنے ماں باپ دیاں تابعیاں داریاں کر لے۔ اور لوگوں ذرا غور کرے دینا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے ایک بندہ آئے آکے آندہ اللہ دے نبی جی اے امام کائنات اے ذرا توجہ میری طرف کرے آدھنا نوجوانوں اللہ دے نبی نو کہندہ اللہ دے نبی جی میں تو آٹے کولو ایک سوال پوچھنا چاہنا اللہ دے نبی فرما دینے پوچھنا اے آندہ اللہ دے نبی جی میں نو دسونا کہ میں اپنے ماں باپ دا کیویں ادا کر سکنا
وا کیڑا کام کر کے میں اپنے ماں باپ دا حق ادا کر سکنا وا کائنات دیو لوگو نبی پاک نے کوئی اگو لمبی چوڑی تقریر نہیں کی تھی اللہ اکبر لا گل سنیا جنا نبی پاک فرماندے نے فرمایا لے تیرے ماں باپ تیرے واسطے تیری جنت بھی نے تیرے ماں باپ تیرے واسطے تیری دوزخ بھی نے معلوم کی ہویا اگر اپنے ماں باپ دی خدمت کرے گا اللہ تینوں دنیا دے اندر بھی عزت عطا فرمائے گا اللہ تینوں آخرت دے اندر بھی عزت عطا فرمائے گا کائنات دے لوگوں اپنے ماں باپ دی خدمت کریا کر اپنے باپ دی گونچی نہ بولیا کر اپنی ماں دے نال بدتمیزیاں نہ کریا کر لوگوں نوجواناں تو اس باپ دے کو بدتمیزیاں کرنا ہے جس باپ نے تینوں بڑیاں محنتاں کر کر کے پالے ہے جس باپ نے تینوں دن رات مزدوریاں کر کے پالیا اس باپ نے دھوپ بھی نہیں دیکھی گرمی بھی نہیں دیکھی اس باپ نے جناب سردی بھی نہیں دیکھی دن رات مزدوریاں کردا تیرا باپ کہ کتے میرے پتر تے اتے کوئی غم نہ آ جائے اگر تو کہنا ابو اے چیز میں نو چاہی دیئے کسے چیز دا بھی تو اپنے باپ نو مطالبہ کر دینا ہے اور کائنات کے لوگوں جب تک تیرا باپ تینوں وہ چیز لیا کہ نہیں دندا تیرے باپ دے دل نو چین نہیں ملدا اور لوگوں اگر آج تیرا باپ بوڑا ہو جائے ہو گیا تو جوان ہو گیا تیوں دیاں نافرمانیاں کرے اے گلاں تیرے منہ تے نہیں پیندیاں اس ماں دیوں کو بدتمیزیاں کرنا ہے جڑی ماں نے تیرے بچپن دے تیرے لاڈاں نو چاواں نو پونیاں کیتا اللہ اکبر کبیرہ کائنات دے او لوگوں گل سنیا دینا توجہ کریا دینا فول سردی دے اندر تو پیشاب کر دیندا تیری ماں جتھے تو پیشاب کردا اوتے تیری ماں لیٹ جاندی سکی جگہ تے اللہ اکبر لا تینوں لٹا دیندی او لوگو اج تو اپنی ماں دے کو بولے گل تیرے منہ تے نہیں پیندی فرمایا وبالوالدین احسانا میری طرف ذرا توجہ کریا دینا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا اللہ رب ذوالجلال قیامت والے دن تین بندیانو بد نصیبانو اپنی جنت عطا ہی نہیں کرنگے اللہ انہوں اپنی جنتوں دور کر دیں گے اور گروگو ذرا گل سنیا دینا اینا بد نصیبان دے وچوں پہلا بد نصیب ہوئے نبی پاک نے فرمایا جڑا اپنے ماں باپ دا نہ فرمانے اپنے ماں باپ دا نہ فرمانے دوسرے نمبر تے پیغمبر نے فرمایا قتل کرنے والا ناجائز لوگانوں قتل کرنے والا تیسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا جھوٹ بولن والا بندہ جھوٹ بول کے کاروبار کرنے والا بندہ جھوٹ بول کے لوگاں نو خریدن والا جھوٹیاں گواہیاں دین والا اور لوگوں نبی پاک نے فرمایا اے تین بندیاں نو اللہ جنت عطا ہی نہیں کرے گا پہلا بندہ ماں باپ دا نافرمانے او ویریا ماں باپ زندہ نے اپنے ماں باپ دی
دی قدر کر لے اللہ دی ذات نو گواہ بنا کے کہنا وا اس دنیا کائنات دے اندر ماں باپ تو مخلص رشتہ ہی کوئی نہیں اللہ دی قسم تینو دنیا دیاں ساریاں نعمتاں مل جان گئیاں تینو دنیا دی ہر شے مل جائے گی اگر باپ ٹر گیا اگر ماں ٹر گئی تیری ماں تینو نہیں ملنی تیرا باپ تینو نہیں ملنا او نوجوانوں ذرا میری طرف توجہ کریا دینا آج تو کرو نکلنا کام کرن واسطے سکول پڑھن واسطے جانا تیری ماں پچھو رب دے کولوں دعاواں کر دی ہے تیرا باپ تیرے واسطے دعاواں کر دے اگر آج تیرے تے کوئی پریشانی آ جائے تیرے تے کوئی ٹینشن آ جائے تو بیمار ہو جائے اللہ دی قسم تیرا باپ رب کو رو رو کے دعاواں کر دے او کائنات دے او لوگوں گل سنیا دینا اے حقیقت بات میں بیان کر رہا ہوں اللہ اکبر اللہ مینوں ایک میرے دوست نے دسیا کہندا قاری صاحب مینوں بیمار میں ہو گیا بخار ہو گیا اور اتنا شدت دا بخار ہے میں ہسپتال دے اندر میں جناب داخلہ اللہ اکبر اللہ 7 تو 8 دن ہو گئے نے گل ذرا دھیان دے نال نوجوانوں سنیا دینا میرے اللہ اکبر کہندا ہے ڈاکٹر صاحب نے ڈاکٹر نے آگیا کہ بچہ خطرے دے اندر ہے اللہ اکبر کبیرہ کہندا قاری صاحب میرے باپ نے گل سنی نا میرا باپ اس ٹائم ہی مسجد دے اندر چلا گیا ہے کہندا میرا چھوٹا بھرا جدوں میرے ابو نو بلان واسطے گیا ہے اور لوگوں گل سنیا دینا کہندا میرا بھرا مینوں دس دے میرا باپ رو رو کے اللہ پاک دے کولوں میرے واسطے دعاواں کری جاندا ہے کہندا اللہ سونیا میرے پتر نو شفا عطا فرما دے او لوگو اے ماں باپ تیرے واسطے دعاواں کر دینے اللہ دی قسم ہے جنہ دے ماں پہ ٹور گئے انہوں نو پوچھونا انہاں دیاں زندگیاں کی میں گزر رہیاں نے جنہ دے ماں باپ ٹور گئے حضرات نے انہاں بچیاں نو ہوتلاں تے برتن تو دیاں دیکھے ہے اور لوگاں دیاں غلامیاں کر دیاں دیکھے ہے او کائنات دے لوگوں ماں باپ زندہ نے خدمت کر لے ماں باپ دے کلوں دعاواں لیا کرنا اے ذرا میری طرف دیکھینا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نبی پاک فرما دینے لوگوں اپنے باپ دے کولوں دعا کروایا کر آدھے ابو نو کہہ کے دعا کرایا کر آکھیا کر ابو جی مینوں آ ٹینشن ہے ابو جی مینوں آ پریشانی ہے ابو میں ڈیوٹی تے جانا ہے میں امتحان دین جانا ہے نبی پاک نے فرمایا اپنے باپ نو کہہ کے دعا کرایا کر رب تیرے باپ دی دعا نو رد نہیں کرے گا رب تیرے باپ دی دعا نو قبول کرے گا لوگوں بیٹھ جایا کر نوجوانا اپنے بڑھے باپ دے قدماں دے اندر بیٹھ جایا کر آکھیا کر ابو جی نالے قدم دبایا کر نالے آکھیا کر ابو جی میرے واسطے دعا کر دیو نا ابو جی میرے واسطے دعا کر دیو اللہ دی قسم ہے تیرا باپ تیرے واسطے
دعا کرے گا تے رب اس دعا نو رد ہی نہیں کرے گا، رب اس دعا نو قبول کرے گا۔ اسی طرح ماں دے قدمہ دے اندر بیٹھ جایا کر۔ اور نوجوانوں گل سنیا دینا، جنہ دے ماں پہ ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا دے۔ اچھی کو آمین۔ اللہ جنہ دے ماں باپ زندہ نے اللہ تندرستیاں عطا فرما دے۔ کہن والا کہہ گیا جے تر گئی قبر اندر، جے تر گئی قبر اندر ویر آماں نہیں ہو لبنی، اور پیارے آماں نہیں ہو لبنی، اور سونے آماں نہیں ہو لبنی۔ اے ہو جی ٹھنڈی تے مٹھی کترے ویچاں نہیں ہو لبنی، اور پیارے آماں نہیں ہو لبنی۔ تو روویں گا پچھتاویں گا جے دل مادا دکھاویں گا، تو روویں گا پچھتاویں گا جے دل مادا دکھاویں گا۔ تو قبر تے بہ روویں گا اگوں پھر ہاں نہیں ہو لبنی، اور پیاریا ماں نہیں ہو لبنی۔ آج ماں زندہ خدمت کر لے، باپ زندہ خدمت کر لے۔ اللہ دی قسم جنہاں نو ماں باپ دیاں دعاواں لگیاں نے، رب انہاں نو رنگ لا دیتے نے، رب انہاں نو عزت عطا فرما دیتیاں نے۔ کہ جنہاں نو بددعاواں لگ جان انہاں دیاں زندگیاں تباہ ہو جاندیاں نے۔ اگر بددعا لگن تے آئے ولی جریج جیسے اللہ دے ولی نو بھی بددعا لگ گئی ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دا ولی ہے۔ نوجوانوں تواڈے واسطے میں پیغام لے کر کے آیا ہوں۔ اللہ دا ولی ہے، دن رات اللہ پاک دی عبادت کردا ہے۔ ایک دن نفل پڑھی جاندا ہے، نفل پڑھدیاں نفل پڑھدیاں ماں نے آواز ماری ہے جرید، اور میرے پترا ذرا میری طرف توجہ کرے جے، او جرید میری گل سن لا۔ ماں نے آواز ماری، اب امام حضرات ولی جرید اپنی عبادت دے اندر مصروف نے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں گل سنیا دینا۔ ماں نے بددعا دے دیتی ہے، ماں دی جرید جا کسے گندی فحاشا عورت دا منہ دے کے تو مر جائے۔ اللہ اکبر کبیرہ، اللہ کسے نو بھی ماں دی بددعا نہ لگ جائے۔ ولی جرید اللہ تا عبادت گزار بندہ ہے۔ ایک وقت آیا ولی جرید ایک فحاشا عورت زانیہ بچہ جان لے ہے۔ اللہ اکبر، اللہ محلے والے نے پوچھیا، اللہ اکبر، اللہ محلے والے نے پوچھیا بچہ کتھوں آیا ہے؟ انہیں بجائے اس بندے دا جندہ بچہ سی نہ لین دے ولی جرید جانا لے دیتا ہے۔ اللہ اکبر، انہاں لوگاں نے ولی جرید نو پکڑیا تے مارنا شروع کر دیتا ہے۔ ولی جرید آندہ لوگوں گالتا سن لو نا، اور میری گالتا سنے آندے نا ذرا۔ اللہ اکبر، اللہ آخر انہاں دے وچ کسیانا بندہ کہندہ ہے، اور سنو تسینا ولی جرید کی کہندہ پہ ہے۔ اللہ اکبر، اللہ جدو حضرت ولی جرید کو پوچھا ہاں بھی کی معاملہ ہے؟ کہندہ لوگو آج میں نو میری ماں دیاں بددعاواں لگ گئیاں۔ میری ماں نے ایک دن میں نو آکھیا سی او جرید تیرا اللہ اکبر فحاشا عورت دا تو منہ دیکھے۔ اللہ اکبر، اللہ لوگو آج میں نو میری ماں دیاں بددعاواں لگ گئیاں نے۔ نہ لوگوں ماں باپ کو بددعاواں لیا کر۔ آخری جملے نے پھر میرا سلام ہے، ماں باپ زندہ میں قدر کر لے، ماں باپ دے جان تو
بعد پتہ لگدا ہے کی قدر و قیمت ہے ماں باپ دی۔ اللہ کو اکبر اللہ۔ نوجوانوں تے بزرگوں گل سنیا دینا، تیرے باتوں چین نہیں آندا سامانو، تیرے باتوں چین نہیں آندا سامانو، ایویں تینی لوکی روندے ماوانو، تیرے باجوں چین نہیں آندا سامانو، ایویں تینی لوکی روندے ماوانو۔ مادا مانے یارو مانے یارو، مادا انت بچھوڑا لوگوں سہنائے، ماں دے باجوں لک لک رونا پینا ہے، ماں دے باجوں لک لک رونا پینا ہے۔ او ترس گیا یار ماں دیاں ٹھنڈیاں چھاوانو، ترس گیا یار ماں دیاں لاڈاں چھاوانو، ایویں تنی لوکی روندے ماوانو۔ لوگو ماں باپ زندہ نے قدروں کر لو، ماں باپ زندہ نے ماں باپ دی خدمت کر لو۔ حضرات اللہ دی قسم ماں باپ تو بڑا کوئی اس دنیا دے اندر رشتہ مخلص نہیں۔ جو ماں باپ دی شان ہے، جو ماں باپ دا مقام ہے، ایک کسی دا بھی نہیں۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو ماں باپ دا خدمت گزار بنائے، اللہ تعالیٰ سانو اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ جنہ دے والدین زندہ نے تندرستیاں عطا فرمائے، جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے بغیچے بنائے۔ اے میرے ایک بھائی نے انہوں نے فرمائش کی تھی دو جملے، پھر میرا سلام ہے، غور کریا دینا۔ نبی پاک دی شان تے انہوں نے کہا جی دو جملے سنا دیو۔ آتے انو شان سناوا، آتے انو شان سناوا، شان پیر دیاں بدر منیر دیاں۔ اجے آواز نہیں ہے، اچھی پڑھو سبحان اللہ۔ میں پوری تقریر دے اندر تانوں نہیں کیا سبحان اللہ دا، اے میرے نبی پاک دی شان ہے، اے میرے نبی پاک دا مقام ہے، دیوانے ہو تڑپ جاؤ۔ تینو شان سناوا، شان پیر دیاں بدر منیر دیاں، قسم خدا دی قسم خدا دی اے عقیدہ ساڈا سچا ہے، قسم خدا دی اے عقیدہ ساڈا سچا ہے، سارے امام جو امام ساڈا اچا ہے، سارے امام جو امام ساڈا اچا ہے۔ اوندے قدماں اوندے قدماں اوندے قدماں دے وچ رل جاواں، اوندے قدماں دے وچ رول جاواں، شان پیر دیاں بدر منیر دیاں، تینو شان سناواں، شان پیر دیاں بدر منیر دیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔